يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فبما نقضهم ميثاقهم لعناهم وجعلنا قلوبهم قاسية إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدنا علما. اللهم اشرح صدورنا للإسلام واجعل قلوبنا قلوبا تقيا نقيا واجعلنا برحمتك من المؤمنين والمهتدين. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی بزرگی اور یکتائی دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات مقدس کہ جو اکیلا اس ساری کائنات دا مالک خالق حاجت روا اور مشکل کشا ہے. انگن صلاۃ عداد بے شمار بے حد و حساب درود و سلام امام المرسلین خاتم النبیین سید الاولین والآخرین سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے. سامعین گرامی قدر،
سورہ المائدہ آیت نمبر 13 دا کچھ حصہ اللہ جل شانہ دی توفیق دے نال تساں احباب دے سامنے پڑھیا ہے۔ رب ارض و سما تو دعا و التجا ہے کہ مالک کائنات حق اور سچ ذکر کرن تو بعد سانو سب نو قرآن و سنت دے مطابق عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ اس مقام ذی شان سے اللہ تعالیٰ نے سابقہ اقوام اندروں ایک بہت بڑی قوم موسیٰ یعنی کہ بنی اسرائیل دی قوم نال ایک وعدہ اور عہد کیتا اور پھر فرمایا جب تک تسی اس وعدے تے قائم رہو گے اس وقت تک اللہ تعالیٰ دی مدد نصرت اور اس دا فضل اور رحمت میسر رہے گی، اور جدو تسی اس وعدے تو پیچھے ہٹ جاؤ گے پھر اللہ تعالیٰ دی رحمت رخصت ہو جائے گی، اور پھر اس قوم نے اللہ دے نال جڑا وعدہ کیتا سی انہوں توڑیا۔ اس دے جواب اندر اللہ تعالیٰ نے بطور تنبیہ قرآن پاک دی آیات امت محمدیہ دی اصلاح واسطے نازل فرمائیاں۔ اس بات کو ذہن اندر رکھو کہ اللہ تعالیٰ دا حکم آرڈر فرمان کہ مننا نہایت ضروری ہے۔ ساری دنیا دا انکار ہو جائے یہ اتنی بڑی بات نہیں، اور اگر کوئی شخص اللہ تعالیٰ دی ایک آیت دا اور ایک حکم دا انکار کر دے تو بہت بڑا نقصان اور خسارے اور گھاٹے دا سودا کر دے۔ اس دے باوجود کہ اللہ تعالیٰ دیاں بے شمار نعمتاں اور احسانات نے، اس موقع تے بھی بنی اسرائیل نو اللہ تعالیٰ نے فرعون اور قوم فرعون تو نجات عطا فرمائی، اور جدوں دریا عبور کر کے اگے پہنچے تو رہن سہن دا کھان پین دا کوئی انتظام نہیں۔ مالک کائنات نے فرمایا سارے انتظام میں کراں گا، تسی یہ چند کام کرنے نے، یہ کام تسی کرو گے میری مدد تواڈے نال ہوئے گی۔ اور انہاں چیز دا ذکر قرآن پاک دے اندر کرن دا مقصد کیا ہے؟ کیونکہ قرآن پاک ایک کسے کہانیاں دی کتاب تے نہیں نا کہ ایک واقعہ آیا کہانی آئی اس نو ذکر کر دیتا ہے، بلکہ اس دے اندر تنبیہ ہے، اس دے اندر واعظ اور نصیحت ہے، اور اس دے اندر تانوں اور سانوں ایک پیغام دیتا جا رہا ہے۔ وہ کیا ہے؟ مالک کائنات نے اس بات کو ذکر کیتا ہے، سنیے۔ فرمایا وَلَقَدْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ بَنِي إِسْرَائِيل، اللہ تعالیٰ نے بنی اسرائیل دے کولوں وعدہ لیا، وَبَعَثْنَا مِنْهُمُ اثْنَيْ عَشَرَ نَقِيبًا، 12 قبیلے 12 سردار مقرر کر دیتے، ہر سردار اپنی قوم دی نگرانی کرے گا، اپنی قوم والیاں اس وعدے دی طرف لے کے آئے گا، یہ پورا کرے گا، پورا کروائے گا۔ فرمایا اسی 12 سردار نگران مقرر کر دیتے۔ وقال اللہ انی معکم، اللہ پاک نے فرمایا لوگو میری مدد، میری نصرت، میری آنت تواڈے نال ہوئے گی، میں تواڈے نال ہاں۔ لئن اقمتم الصلاۃ،
اگر تسی نماز قائم کردے رہو گے کیڑی چیز دے نال اللہ دی مدد ملے گی کیڑی چیز ہے جس دے اتے عمل کران گے اللہ تعالی دی طرف نصرت میسر آئے گی کیڑا وعدہ ہے جڑا اللہ پاک نے لے آئے اے تسی کرنا ہے باقی سارے کم میں کر دیاں گا فرمایا لئن اقمتم الصلاۃ پہلی چیز کی ہے نماز دا قیام نماز جدوں تک پڑھتے رہو گے اللہ تعالی دی مدد تواڈے نال ہوئے گی اللہ اکبر کبیرہ دوسری چیز فرمایا وآتیتم الزکاۃ زکوٰۃ ادا کرتے رہو گے اللہ دی مدد تواڈے نال ہوئے گی وآمنتم برسلی رسولاں تے ایمان رکھو گے انہاں دی گل سنو گے انہاں دے فرامین تے عمل کرو گے اسوہ حسنہ دے مطابق زندگی بسر کرو گے وعزرتموہ رسولاں دی مدد تے آنت کرو گے وَأَقْرَضْتُمُ اللَّهَ قَرْضًا حَسَنًا اللہ تعالیٰ نو قرض حسنہ دو گے لَأُكَفِّرَنَّ عَنْكُمْ سَيِّئَاتِكُمْ اللہ فرماؤندے نے میری مدد بھی تواڈے نال ہوئے گی میں تواڈیاں غلطیاں بھی معاف کر دیواں گا وَلَأُدْخِلَنَّكُمْ جَنَّاتٍ تَجْرِي فرمایا میں جنت دے اندر داخل کر دیاں گا من تحتها الانہار جدے نیچے نہراں چل رہی نے اللہ اکبر کبیرہ اے 5 وعدے لینے مالک کائنات نے پہلی چیز کی ہے نماز دا قیام جڑا بندہ نماز پڑھدا ہے اللہ پاک کو دیاں پریشانیاں نو ختم کر دیندا ہے اللہ پاک کو دیاں دکھاں تے تکلیفاں نو دور کر دیندا ہے جناب ابراہیم علیہ السلام جا رہے نے راستے دے اندر ظالم بادشاہ نے روک لیا ہے بڑا لمبا اور تفصیلی واقعہ اختصار دے نال اشارہ کر رہے ہیں آقا علیہ السلام دی حدیث مبارکہ آقا علیہ السلام فرماؤندے نے جناب ابراہیم علیہ السلام تے آزمائش آ گئی ہے جناب ابراہیم علیہ السلام نو پریشانی دا سامنا ہے ابراہیم علیہ السلام نے رب دے سامنے کھڑے ہو کے نماز شروع کر دیتی ہے اللہ اکبر کبیرہ ادھروں نماز شروع کی دی ہے ادھروں اللہ پاک نے اپنی رحمت اپنی مدد نازل فرما دیتی ہے اللہ پاک نے جڑا بادشاہ سی جناب ابراہیم علیہ السلام دے گھرانے دے نال برائی دا ارادہ رکھدا سی مالک کائنات نے اودے تے غشی طاری فرما دیتی ہے نیڑے نہیں آ سکدا قریب نہیں آ سکدا دوبارہ پناہ منگی ہے مل گئی پھر آیا ہے اللہ اکبر کبیرہ حتیٰ کہ اپنی کوشش دے اندر مسموم ارادیاں دے اندر کامیاب نہیں ہویا اللہ اکبر کبیرہ وجہ کی سی ادھر ابراہیم علیہ السلام سجدے پہ کے رکوع و قیام دے اندر مالک دے سامنے کھڑے ہو گئے نے التجاواں تے دعاواں کر رہے نے رب نے وعدہ قیامت تک آنے والے انساناں نو دے چھڑیا ہے فرمایا جدوں پریشانی آئے جدوں تکلیف اور مصیبت آئے جدوں دنیا دے اندروں ہاتھوں بے واس ہو جاؤ فرمایا رب دے سامنے کھڑے ہو جاؤ گے نمازی بن جاؤ گے زندگی دے اندر نماز لے آؤ گے میں تواڈیاں پریشانیاں دور کر دیاں گا اللہ پاک نے نجات عطا فرما دیتی ہے سچ فرمایا مالک کائنات نے وقال اللہ انی معکم اللہ فرماؤندے نے میں تے تواڈے نال ہاں لئن اقمتم الصلاۃ جدوں تک تسی نماز قائم کردے رہو گے آقا علیہ السلام دی حدیث پاک یاد آئی آقا علیہ السلام دی زندگی مبارک دے اندر صحابی فرماؤندے نے جدوں بھی کوئی مشکل مرحلہ ہوندا ہے یا خوشی دا یا غمی دا خوشی دے موقع تے بھی غمی دے موقع تے بھی آقا علیہ السلام نے نماز پڑھی ہے اور نماز دے بارے مالک کائنات نے عرض کی فرمایا ذکر فرمایا قرآن پاک دے اندر فرمایا کائنات دے لوگو اللہ دی مدد اور اللہ دی برہان اور اللہ دی طرف نصرت حاصل کرنا چاہندے ہو نمازی بن جاؤ اللہ پاک دی مدد اور نصرت ہر وقت تواڈے نال ہوئے گی اللہ اکبر کبیرہ فرمایا کائنات دے لوگو اگر تسی چاہندے ہو اللہ دی مدد مل جائے استعینوا بالصبر والصلاۃ پھر 2 کم کرو صبر کرو اور نماز قائم کرو اللہ پاک دی مدد مل جائے گی آقا علیہ السلام دی زندگی دے اندر بھی آئی چیزاں نے او کائنات دے لوگو دنیا دے سامنے رون تو بہتر ہے رب دے در تے آ جاؤ اللہ نو منا لو ہاتھ بن کے کھلو جاؤ رب دیاں التجاواں کرو حمداں تے
دے سناوا کرو, اللہ دے سامنے اس دی کبریائی اور بڑائی بیان کرو, اپنیاں مشکلاں دے سامنے پیش کرو. ایک ہی ذات ہے اس دنیا دے اندر جدے تے مشکل کوئی نہیں, وہ ساری دنیا دیاں مشکلاں ٹانل والا ہے, وہ اللہ ذوالجلال والاکرام دی ذات ہے. اللہ اکبر کبیرہ. اے کائنات دے لوگو, پہلی چیز کی ہے اے نماز دا قیام ہے. میں بڑے اختصار دے نال عرض کرنا چاہنا, لوگو جدوں زندگی دے اندروں نماز نکل جائے گی, نماز والے وعدے اور عہد نو توڑ دیاں گے. آقا علیہ الصلوۃ والسلام نے اس واسطے فرمایا العہد الذی بیننا و بین الکفار, میرے اور کافراں دے درمیان, میرے اور مشرکاں دے درمیان, بین العبد والکفر والشرک, بندے کافر اور مشرک دے درمیان فرق کرنے والی چیز نماز ہے. جدو بندہ نماز پڑھدا ہے تے دلیل ہے کہ بندہ مومن ہے, اور نماز ترک کردا ہے, نماز دے اندر سستی کردا ہے, نماز چھڑ دیندا ہے, نمازی نہیں ہے دی زندگی دے اندر نماز نہیں, پھر دے دل دے اندر ایمان بھی موجود کوئی نہیں. یا ایک کافر ہو کے مرے گا, یا ایک مشرک والی موت مرے گا, یا نفاق والی موت مرے گا. چوتھی موت اس واسطے وے کہ فاسق اور فاجر والی زندگی گزار کے فاسقاں تے فاجراں والی موت مر کے دنیا تو جائے گا. اللہ اکبر کبیرہ. پھر بندہ جڑا بے نماز ہے, اللہ دے وعدے اور رسول دے وعدے نو توڑن والا ہے, زمین دے اتے وے ایتھے بھی منحوس ہے, زمین دے اتے چلدا پھردا ہے, ایتھے بھی بیارو مددگار ہے, زمین دے اتے چل دیاں پھر دیاں بھی اللہ دی مدد اور نصرت دے نال کوئی نہیں. اس دنیا تو جائے گا, قبر اندر بھی رب دی مدد نہیں ہوئے گی, حشر اندر بھی رب دی مدد نہیں ہوئے گی. اے کائنات دے لوگو, قرآن پاک دا بیان ہے, اس بات نو اپنے دل و دماغ دے اندر نقش کر لیجئے. بنی اسرائیل تو بھی یہ وعدہ لیا, اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے اور تہاڈے درمیان, میرے اور میری امت دے درمیان جڑی فرق کرنے والی چیز ہے کہ مسلمان کون ہے, کافر تے مشرک کیڑا تے منافق کیڑا ہے, فرق نماز کرنے والی ہے. اگر نماز پڑھو گے مطلب ہے کہ رسول اللہ نال تہاڈا تعلق موجود ہے, اور اگر ایسی چیز نہیں پھر اللہ اور اللہ دے رسول دے نال تعلق والا مضبوط نہیں ہو سکتا. اے دیکھو بنی اسرائیل دے لوگاں نے, اللہ نے وعدہ لیا سی کہ تانوں کھان پین دی کوئی فکر نہیں, گھر کوئی نہیں سی, اللہ نے بدل بھیج دیتے. دیکھو نا اللہ نے لاڈ کیویں لڈائے نے, او مالک ذوالجلال والاکرام کس قدر عظیم عظمت والا ہے. گھر کوئی نہیں, اللہ پاک نے بادلاں دی چھت عطا کر دیتی ہے, سایہ کوئی نہیں, اللہ نے بدلاں دے نال سایہ کر دیتا ہے. انہاں دے کول کھان اور پین نو شے کوئی نہیں, اللہ نے من اور سلوا دا اہتمام کر چھڑیا ہے. اللہ اکبر کبیرہ. لیکن جدوں انہاں نے نماز ترک کیتی ہے, اور یارو کچھ بھی نہیں سی, نمازی سن, رب نے تتر تے بٹیر کھوائے نے, کچھ بھی نہیں سی, انہاں دیاں گھراں دیاں چھتاں بھی کوئی نہیں سی, رب ذوالجلال نے بدلاں دے نال سایہ عطا فرمایا ہے. یعنی کچھ نہ ہون دے باوجود بھی رب نے کسے نعمت دی تھوڑ نہیں ہون دیتی. اور جدو رب نے سب کچھ عطا کر دیتا ہے, سب کچھ ہون دے باوجود انہاں نے نماز ترک کر چھڈی ہے. اللہ اکبر کبیرہ. سنیے پھر مالک کائنات نے کی ذکر فرمایا, فرمایا فَبِمَا نَقْضِهِمْ مِيثَاقَهُمْ, اسی انہاں دے نال پختہ وعدہ لیا سی, نماز پڑھو گے میں تہاڈی مدد بھی کراں گا, نماز پڑھو گے میں تہاڈیاں غلطیاں بھی معاف کر دیاں گا, نماز پڑھو گے میں جنت الفردوس بھی عطا کر دیواں گا. انہاں نے اس وعدے نو توڑ دیتا ہے, انہاں نے اس وعدے دا خیال نہیں رکھیا. فرمایا انہاں جدو وعدہ توڑیا ہے, فرمایا لعناہم لعناہم, اسی انہاں تے لعنت تے پھٹکار کر دیتی ہے. نماز والا وعدہ ہے, اللہ دے نال وعدہ ہے, نماز والا وعدہ ہے, رسول دے نال وعدہ ہے. جدوں کوئی بندہ نماز نہیں نہ پڑھدا ہے, رب دے نال رب دا کیتا ہویا وعدہ توڑ رہا ہے. رسول دے نال جو وعدہ کیتا ہے اطاعت اور فرما برداری دا, وہ وعدہ توڑ رہا ہے. اور جو وعدہ توڑے گا فرمایا لعناہم, اسی انہاں تے لعنت کر دیتی ہے, لعنت کر دیتی. وجعلنا منہم القردۃ والخنازیر, بڑے کچھ لوگ ایسے سن جڑے انتہا درجے دے بدبخت, کئی ایسے بھی ہوندے نے نا جنہاں کو نیکی کر لگانے, جا جا کام کر پراں, نیکیاں دے نال چھڑنا ہے, اہیں اپنی چدراہٹ دے نال چھڑنا ہے, یہ وہ ادھر ادھر, اے کہڑا اے جان مٹھا اگلا کہن ڈٹھا, چند دن دی زندگی عیاشی کرو. نا نا میرے ویر, اے چیزاں انہیں سوچیاں سی, جدوں انہاں دے ذہن دے اندر اے چیزاں آئیاں نا, اللہ فرماؤندے نے اسی انہاں نو ایسا نشان عبرت بنایا ہے,
کچھ نو خنزیر بنا دیتا ہے، کچھ نو باندر بنا دیتا ہے۔ باندر تے خنزیر شکلاں تبدیل۔ اور لعنہ دا مفسرین نے جڑا معنی کیتا ہے نا، لعنہ دا پہلا مطلب ہے جس بندے تے اللہ دی لعنت ہوئے نا، اس دا پہلا مطلب ہے بعد عن الرحمہ، یہ بندہ اللہ دی رحمت تو دور ہو گیا ہے، اللہ دی رحمت تو دور ہو گیا ہے، اللہ دی مدد اور نصرت دے نال نہیں ہوئے گی۔ اور تیسری چیز یہ ہے اللہ دی پھٹکار اور اللہ دا غضب دے تے نازل ہوئے گا۔ اعلان فرمایا انہاں اے وعدہ توڑیا، اسی انہاں دے اتے لعنت کر دیتی۔ وجعلنا قلوبہم قاسیہ، نماز اے دلاں دا سکون بھی ہے، دلاں دی راحت بھی ہے، رب دے نال عہد دی وفا بھی ہے، رسول اللہ دے نال یاری دی دعا یعنی دعا مثال بھی ہے، اور اس دی دلیل بھی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جدوں یہ چیز نہیں ہوئے گی فرمایا اسی انہاں تے لعنت کر دیتی ہے تے انہاں دے دلاں نو سخت کر دیتا ہے۔ انہاں دے دلاں نو بھائی نو اٹھ کے قتل کر رہا ہے۔ بیٹے نو نہیں پتا میں اپنے باپ دے نال کیویں گفتگو کرنی ہے، بھائی نو نہیں پتا کہ بھرا دے نال کیویں رہنا ہے، ہمسایاں دے کی حقوق نے، رشتہ داراں دے کی حقوق نے، ماں دا کیا ادب و احترام ہے۔ فرمایا اسی انہاں دے دلاں نو سخت کر دیتا ہے، پتھر بنا دیتا ہے۔ اور ایسے پتھر فرمایا کہ بعض پتھر ایسے نے انہاں دے دل تے پتھراں تو بھی سخت ہو گئے نے، بعض پتھر ایسے نے جنہاں دے اندروں چشمے پھوٹ پیندے نے اللہ دی ڈر دی وجہ تو، اللہ دے ڈر دی وجہ تو ٹوٹ پیندے نے، ریزہ ہو جاندے نے، لیکن اے انہاں پتھراں تو بھی زیادہ سخت ہو چکے نے۔ اے کیا ہے؟ انجام ہے اور سزا ہے نماز نہ پڑھن دی۔ بے نماز آدمی اس دی زندگی، اس دے دل دے اندروں ترس، رحم اور دین دی جڑی محبت اور ایک دوسرے دی شناسی جڑی ہے نا، آج ساڑھے معاشرے دی اندر دیکھ لو کتنی چیزاں عام ہو چکیاں نے۔ او دے پیچھے کیا ہے کہ اے بے نمازی جدو عام ٹبراں دے ٹبر بے نماز، علاقیاں دے علاقے بے نماز، گھراں دے گھر بے نماز، اور خوشیاں کتوں آن گیاں، رحمتاں کتوں آن گیاں، رب دی مدد اور نصرت اور اعانت کتے ہوئے گی۔ اور جتھے بے نمازی ہوئے، پیران پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے تے لکھیا ہے، اور بے نمازی بندے نو تے مسلماناں دے قبرستان وچ نہ داخل کرو، اینا منحوس ہے کہ انہاں واسطے بھی یہ خطرے دا سبب نہ بن جائے۔ اے انہاں دا ایک موقف اور نظریہ ہے کہ اس بندے نو جناب انہاں دے قبرستان دی اندر بھی داخل نہیں کرنا۔ تے زندگی دی اندر جڑا بندہ اس دنیا تے دھرتی تے اللہ دیاں نعمتاں کھا کے جی رہا ہے، لیکن وہ 5 ٹائم اللہ دے سامنے آ کے جھکن واسطے بھی تیار نہیں، وہ کس قدر اللہ تعالیٰ نو نافرمان اور کس قدر ناپسندیدہ بندہ لگتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ دعا کرو اللہ سانو 5 وقت دا نمازی بنائے۔ پڑھو گے نا انشاءاللہ؟ نمازی بڑھو، اپنی اولاد نو نمازی بناؤ، اپنے گھر والیاں نو نمازی بناؤ۔ اے پوچھتے ہو بیٹا سکول کیوں نہیں گیا، اے پوچھتے ہو آج کنا کمائے نے، اے پوچھتے ہو آج دا گھاٹا کیے وعدہ کیے، اے پوچھیا کرو پتر آج نمازاں کنیاں پڑھیاں نہیں، اے نہیں پڑھی تے وجہ کی سی؟ چل اٹھ جا کے نماز پڑھ، مسیتے پڑھنی ہے، جماعت دے نال پڑھنی ہے، جماعت دے نال کیوں نہیں پڑھی، او دا اہتمام کیوں نہیں کر رہا؟ اللہ اکبر کبیرہ۔ او اللہ دے بندو، اے جو میں آیات الہی تواڈے سامنے پیش کر رہے ہاں، اے سورہ المائدہ 11 12 اور 13 اے جا کے آیاتاں اپنے گھر دے اندر پڑھ لے آجے، اے دے ترجمے پڑھ لے آجے۔ اگر تسی اپنی اولاد نو نمازی بنا دیتا ہے، مالک کائنات ساریاں فکراں اور ٹینشناں دور کر دے گا اور ساریاں ضرورتاں اپنی رحمت دے خزانے دے نال پوریاں کر دے گا۔ اور اگر نمازی نہیں بنایا کوٹھیاں بھی دے کے چلے گئے ہو، نمازی نہیں بنایا ارباں دی جائیداد دے کے چلے گئے ہو، نمازی نہیں بنایا انہاں نو جناب تسی دنیا دی چدراہٹ دے اوتے بٹھا کے چلے گئے ہو اور دنیا دا بادشاہ بھی بنا کے چلے گئے ہو۔ یاد رکھو، یاد رکھو، یاد رکھو، اے دنیا دے اندر بھی اللہ دا ناپسندیدہ ہے، اور قبر اشر آن گیاں قبراں ہے تے پھر انہاں نو پتہ لگے گا کہ اس دنیا دے اندر اسی کی کردے رہے اور دا انجام کیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک آیت مبارکہ یاد آگی، سن لیجئے۔ آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے نا بذات خود یعنی ڈائریکٹ مخاطب کر کے فرمایا، اے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا لَا نَسْأَلُكَ رِزْقًا۔ اے پیغمبر علیہ السلام جی، تسی خود بھی نمازی بننا ہے، اپنے اہل و عیال نو بھی نمازی بنانا ہے، اپنے کنبے قبیلے نو نماز دا حکم دینا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا لا نسألُكَ رِزْقًا، اسی رزق دا سوال تواڈے کولوں کران گے ہی نہیں، تہانوں بھی اسی رزق داواں گے، تواڈی اولاد نو بھی اسی خود رزق عطا فرماواں۔ رزق دی ٹینشن چھڈو، اے کام رب دا ہے۔ جڑی ساڈی تواڈی ذمہ داری ہے نا،
وہ ادا کریے۔ وہ کیا ہے کہ خود بھی نمازی بنیے تے اپنے بیوی بچے رشتہ دار انہوں نے نماز کی طرف لے کے آئیے۔ فرمایا پیغمبر ہے تہاڈا کام نہیں انہوں روزی دینا، انہوں رجاؤنا، انہوں کی زندگی پالنی، یہ تہاڈا کام نہیں، یہ ساڈا کام ہے۔ تہاڈا کام ہے تسی انہوں نمازی بنا دیو، اسی زندگی دے اندر کدی تھوڑ انہوں آن نہیں دیواں۔ یہ کنوں کیا جا رہا ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام۔ ساڈے تہاڈے واسطے بھی یہی پیغام ہے، لوگوں نمازی بن جاؤ، مال کے نال ساریاں پریشانیاں دور فرما دے گا۔ اور جدو بندہ نماز دے اندر سستی کردا ہے، نماز تو پیچھے ہٹدا ہے اور نماز تو دور ہو جاندا ہے، پھر اللہ تعالیٰ دی رحمت اس شخص تو دور ہو جاندی ہے، ہٹ جاندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور پھر اللہ دی مدد تو بغیر اسی کنی زندگی بسر کر سکنے ہیں، کنیاں خوشیاں خریساں۔ سیانے آندے نے اور لوگوں سیانے آندے نے اور تہاڈے کول ارباں خرباں بھی ہونا، ارباں خرباں بھی لا کے اللہ دی دتی ہوئی ایک نعمت اس نوں بھی تسی اگر اللہ چھین لے تے واپس لے آ سکدے۔ مثلاً اللہ انیا کر دے تے ہے کوئی ٹیکنالوجی یہو جی؟ آندا نہیں بندہ ساری جداد میری وچ جائے لگ جائے دے تے میری اکھاں مل جان، لیکن رب نے دتیاں نے، ہن انہاں دی قدر کرو۔ اللہ اکبر کبیرہ۔ اے مالک کائنات دے احسانات نے۔ فرمایا جدوں احسانات کیتے ایک ہی کام کیا سی، فرمایا نمازی بننا ہے، نماز پڑھنی ہے، اپنی اولاداں نوں نمازی بناونا ہے، اور نمازی بنا کے جناب اللہ دے نال تعلق انہاں دا مضبوط کرنا ہے۔ میری مدد بھی تہاڈے نال ہوئے گی، میں تہاڈے گناہ بھی بخشدا رہاں گا، اور میں تہاڈیاں غلطیاں نوں مٹا ڈالاں گا، جنت دا وارث بنا دیاں گا۔ اور اگر جدوں تسی نمازی نہیں بنو گے، اللہ اکبر، پھر تسی کام سیدھا کرو گے، سیدھی نہیں پینی۔ ایسے ایک واقعہ سن لو، جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ، جان دے ہو نا سارے، جڑے جان دے نے پڑھو رضی اللہ عنہ، رضی اللہ عنہ۔ وہ جدوں کسی نوں گورنری دی دیندے سی نا پرچا، کیا تو گورنر بن گیا، کسی نوں عہدہ دے دیتا، تو سب تو پہلے انہوں کی کہندے سی ان اہم امورکم عندی الصلاۃ، گورنر صاحب تانوں فلاں علاقے دے گورنر بنا رہے ہیں، جا کے تسی لوکاں نے مسائل حل کرنے نے، اسلامی قانون دا نفاذ کرنا ہے، ساریاں چیزاں ذمہ داری دے اندر نے۔ لیکن عمر دا کیا نظریہ ہے، عمر دی کیا سوچ اور کیا تربیت ہے؟ فرمایا ان اہم امورکم عندی الصلاۃ، سارے کم اہم ہون گے، لیکن سب تو زیادہ میرے نزدیک تیرا اہم ترین کام کیا ہے؟ الصلاۃ، و نماز ہے، کہ نماز پڑھنی بھی ہے تو پڑھونی بھی۔ اسی گورنر تو بہت مصروف ہے نا، ایک گاہک نس ہوئی سی 10-5 روپیے بچاؤن دی خاطر نماز ویندی ہے، لگی جائے، پر گاہک نہیں جانا چاہیے، اپنے کام دے اندر مگن، اپنی گڈی تے جا رہے ہیں، سواری تے جا رہے ہیں، نماز دا ٹائم ہو گیا، روک کے پڑھن دی توفیق۔ تو فرمایا عمر رضی اللہ عنہ ایویں نہیں، اسی آج آندے تھے ہیں سانو عمر جیسا خلیفہ مل جائے، ہے نا؟ تسی بھی چاہتے ہو نا، ماشاءاللہ دعا کرو اللہ تعالیٰ کو نیک صالح حکمران عطا فرمائے۔ اینا تو سارے تو نجات مانگ دے ہو، لیکن یہ یاد رکھو جدوں تک اسیں تے ساڈیاں اولاداں بے نماز نے، کوئی چنگا بندہ حکمران آ ہی نہیں سکتا، لتر مارن والا ہی آئے گا۔ یہ کیا ہے؟ رب دا عذاب۔ جدوں رب دے سامنے نہیں نہ چکنا، پھر او دے سامنے تسی لائناں بھی لگنیاں نے، مڈی سرمایہ بھی خرچ کرنا ہے، تے کھجل خار بھی ہونا ہے، تے پھر بھی سکون اور چین لبنا نہیں۔ آؤ نمازی بن جاؤ، اللہ پاک اس دنیا آخرت دیاں پریشانیاں حل کر دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگوں جدو بندہ فجر دی نماز پڑھ لیندا ہے، فجر تو بعد اللہ دے ذمے دے اندر آ جاندا ہے، اللہ تعالیٰ فرشتیاں دے ذریعے اعلان کروا دیندے نے، فلا تغفر اللہ فی ذمتی، اے کائنات دے لوگوں، اے بندہ میرے ذمے دے اندر آ گیا ہے، اے میری ضمانت، میرا غلام، میرا بندہ ہے، میری حفاظت دے اندر آ گیا ہے، اس بندے نو تکلیف نہیں پہنچانی، اس بندے نو پریشان نہیں کرنا، اس بندے نو دکھ نہیں پہنچانا۔ او کائنات دے لوگوں، گارڈاں دی حفاظت جواب دے جاندی ہے، دنیا دیاں حفاظتاں جان چھڑ جاندیاں نے، بسا اوقات انسان نو مروا دیندیاں نے، لیکن جس بندے دی حفاظت رب کرے اونوں کوئی مار سکدا؟ اونوں کوئی مار سکدا؟ نہیں مار سکدا۔ اور فرمایا جڑا بندہ فجر دی نماز پڑھ لیندا ہے نا، اللہ تعالیٰ اس بندے دا او اپنا ذمہ اٹھا لیندے نے کہ اے بندہ اللہ تعالیٰ دی ذمے دے اندر آ جاندا ہے اور اللہ تعالیٰ دی حفاظت دے اندر آ جاندا ہے۔ اور اے بندہ جدو زور دی نماز پڑھ لیندا ہے، اس دے دوران جو غلطی کوتاہی ہوئی ہے، زور پڑھن دی وجہ تو اللہ پاک غلطیاں معاف کر دیندا ہے۔ عصر دی نماز پڑھ لیندا ہے، زور اور عصر دے درمیان غلطیاں ہوئی آ، مالک کائنات انہاں نوں معاف کر دیندا ہے۔ پھر انہیں مغرب پڑھ لئی ہے، پھر عشاء پڑھ لئی ہے، اللہ اکبر کبیرہ۔ حتیٰ کہ فرمایا جڑا بندہ 5 ٹائم نماز پڑھدا ہے، گناہاں تو ایویں صاف ہوندا ہے جویں 5 ٹائم دیہاڑی چ بندہ غسل کرے تے میل کچیل تو صاف ہو جاندا ہے۔
چاہتے ہو نا گناہوں تو پاک ہو جائیے، تو پھر کرنا کی ہے؟ نماز پڑھنی ہے۔ پڑھو گے انشاءاللہ؟ پڑھنی ہے نا انشاءاللہ؟ کام اوکھا اچھا سمجھاؤਣ واسطے گل کر رہے ہیں کہ اگر اللہ کی طرفوں یہ آرڈر ہوتا، اللہ نے ویسے تو پیار نال کہنا یار نماز پڑھ لو تو تمہیں انعام بھی دے سکتے، یہ بھی مل ویسی تمہیں تو یہ بھی تھوڑیاں پریشانیاں بھی دور کر دیں، لیکن اگر اللہ کی طرفوں، اللہ قادر ہے کہ نہیں؟ اللہ جو چاہے کرنا کر سکتا ہے کہ نہیں؟ اگر اللہ تعالیٰ کی طرفوں یہ آرڈر ہوتا، حکم ہوتا، جڑا بندہ نماز نہیں پڑھے گا اسی اس دن لت بن چھڑے سوں، تو کسی ایک نے ہی پیچھے رہنا سی؟ ہوں دسو اللہ بن سکتا ہے کہ نہیں؟ وہ بھائی بن سکتا ہے نا؟ پھر اللہ کی رحمت دیکھو کہ اللہ نے یہ نہیں کیا، یہ پھر بھی ترغیب دیتی ہے تاکہ جو سستی کتائی ہو جائے تو پھر معافی مانگ کے آ جائے در تے۔ اللہ ایک کرنا چاہے تو کر سکتا ہے، لیکن یاد رکھو وہ کہتے ہیں کہ اللہ دی پکڑ جیڑی ہے نا، اللہ دی پکڑ ہر ویلے نہیں، لیکن یہ ذہن چ رکھو کوئی بندہ اللہ پکڑن تے آوے تے بچ سکتا، بس اوقات اللہ 60 سال رخصتاں دے سڑدا ہے، پھر جدوں رب پھڑے تو پھر نسلاں یاد کردیاں نے، لوگ پناہ منگتے ہیں، لوگ وہ واسطے جناب انہوں دیکھ دیکھ کے وہ تو پیچھے ہٹتے ہیں، کراہتاں کرتے ہیں اور ایسی زندگی تو پناہ منگتے ہیں۔ یارو یہ بھی تو وہی جوان سی نا جنہیں بڑیاں جوانیاں مانیاں نے، یہ بھی تو وہی جوان سی جڑا بڑا کاروباری سی، بڑا محنت مزدوری کر کے بڑا کماؤن اور کھان والا عیاشی کرن والا نوجوان سی، لیکن مالک کائنات دی پکڑ جدوں آئی ہے نا پھر ساریاں پچھلیاں نعمتاں بھول گیا ہے، اور اللہ دی ایک پکڑ نے انہوں دنیا دی پکڑ نے یاد کروا دیتا ہے کہ دنیا دیاں ساریاں نعمتاں بد مزہ ہو کے رہ گئیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے میرے ویرو میرے بھائیو، آؤ رب رسول دی اطاعت اور فرما برداری دی اندر آؤ، اس تو پہلے کہ رب دی طرفوں عذاب آ جائے اللہ دے سامنے آ کے چک جاؤ، اللہ عذاب بھی ٹال دے گا اور رحمت دی بارش بھی برسا دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے ایک اور مقام عرض کرنا چاہنا تاکہ ساڈے دلاں دے اندر اور شوق پیدا ہوئے، اسی نمازی بنیے، اپنی اولاد کو نمازی بنائیے، اور ساڈے اندر جڑی سستی ہے اسی انہوں کڈیے، انہوں دور کریے۔ اللہ اکبر کبیرہ۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ نے میں نے دکھایا ہے قبر دا منظر ہے، اور بعض محدثین نے لکھا ہے برزخ دا منظر ہے، بہرحال قبر دی زندگی بھی برزخ دی زندگی ہے، یہ منظر دکھایا گیا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو۔ اللہ اکبر۔ وہ منظر کیا ہے؟ آقا علیہ السلام فرماؤندے نے میں جا رہا گزر رہا وا، راستے دے اندر ایک بندہ لیٹے آئے، اس دے جناب سر دے قریب ایک جناب فرشتہ کھڑا ہویا ہے، او دے ہاتھ دے اندر بھاری بھر پتھر ہے، وہ اٹھا کے دے سر تے ماردا ہے، اے دے سر تے ماردا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے دا سر چورا چورا ہو جاندا ہے، ریسا ریسا ہو جاندا ہے، پتھر دور جا کے گردا ہے۔ اے فرشتہ جناب پتھر اٹھاؤن جاندا ہے، واپس آوندا ہے، اے دے کول پہنچدا ہے، اے دا سر دوبارہ ٹھیک ہو چکیا ہوندا ہے، پھر اتنے زور دے نال پتھر ماردا ہے، اللہ میری توبہ، اتنے زور دے نال پتھر ماردا ہے، دوبارہ اے دا سر ریسا ریسا ہو جاندا ہے، اتنا چیخ رہا ہوندا ہے، چلا رہا ہوندا ہے۔ فرمایا کہ جن و انس تو علاوہ ساری دنیا دی مخلوق دی چیخو پکار سن رہی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میں پوچھا جبریل جی اے کیڑا بندہ ہے جدے نال اے سزا جنوں اے سزا بھگتنی پے رہی ہے؟ فرمایا آقا علیہ السلام جی اے او بندہ جدے اندر دو کمیاں سن، دو کوتاہیاں سن، دو غلطیاں سن، دو گناہ سی، دو چیزاں دا عادی سی۔ اللہ اکبر کبیرہ۔ او غلطیاں گناہ اور عادی کس چیز دا سی؟ فرمایا اے نسیا بالقرآن، انہیں قرآن نو اپنی زندگی چو کڈ چھڑیا سی، انہیں قرآن نو بھلا چھڑیا سی۔ دوسرا جرم اے ینام عن الصلاۃ المکتوبہ، اے فرضی نماز پڑھن تو بغیر سو جایا کردا سی، فرضی نماز پڑھن تو بغیر سو جاندا سی۔ ہن آ گیا نا ساڈے کول، ہن یہ امی نے چھڑاؤن نہیں آنا، یہ ابو نے بچاؤن نہیں آنا، یہ بھیناں تے بھائیاں نے ترس نہیں کھانا، یہ عزیز و قارب تے رشتہ داراں نے اندے تے کوئی حالت دا علم ہی نہیں ہے انہاں نوں۔ ہن رب جانے تے اے پیا جانے اے نال کی بیتدی پئی ہے۔ فرمایا بندہ جڑا قرآن پاک دے نال دا تعلق نہیں سی، پہلا جرم اے وے، دوسرا جرم دا اے وے کہ ینام عن الصلاۃ المکتوبہ، اے فرضی نماز پڑھن تو بغیر ہی سو جایا کردا سی۔ اس وجہ تو آج اے دا سر کچلیا جا رہا ہے اور قیامت تک اے دے نال اے سزا اور اے جناب اے دے نال عذاب انہوں مسلط تے کیتا ہوئے گا، اور اسی طرح یہ جناب برزخ والی زندگی گزار رہا ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور یارو اور بیلیو، دنیا دے اندر تھوڑی جی سر چ سٹ لگ جائے نا، بس اوقات انسان کملا ہو جاندا ہے، بس اوقات انسان دا ذہنی توازن ختم ہو جاندا ہے، اور ایسیاں چوٹاں ساری زندگی دیاں بس اوقات یادداشتاں ختم کر
دیندیاں نے. لیکن آخرت دے اندر کی ہو رہا ہے اس بندے دے نال؟ آئیے اس بات دی فکر کیجیے اور نمازی بن جائیے. اللہ اکبر کبیرہ. ایک اور حدیث پاک سنیے. آقا کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں اس بندے نو قبر دے اندر رکھیا جاندا ہے, قبر دے اندر رکھیا جاندا ہے تے مسلا لہو اے دے واسطے ایک تمثیل قائم کیتی جاندی ہے. ایویں لگدا ہے جویں سورج غروب پیا ہوندا ہے. فرمایا جڑا بندہ نمازی ہوندا ہے, جڑا بندہ جناب اللہ اور اس دے رسول دی اطاعت اور فرما برداری کردا ہے, اے کہندا مینوں چھڈ دیو, میری عصر دی نماز جاندی پئی ہے, میں عصر دی نماز پڑھ لواں. فرشتے آندے نے ہن نمازاں پڑھن دا ٹائم کوئی نہیں, ہن جڑا پڑھ کے آیا ہے ہن او دے اجر تینوں ملن گے. اللہ اکبر کبیرہ. تے جڑا بے نماز بندہ ہے اللہ اکبر کبیرہ, او دے واسطے کیا ہے سختیاں اور عذاب والے معاملے شروع ہو جاندے نے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے بس اوقات عذاب سر دی طرفوں بھی آئے گا, پیراں دی طرفوں بھی آئے گا, سجی سائڈ تو بھی آئے گا, کھبی سائڈ تو بھی آئے گا. ایک سائڈ تو آئے گا نماز بچائے گی, دوسری سائڈ تو آئے گا جناب روزہ بچا لائے گا, تیسری سائڈ تو عذاب آئے گا اینو زکات بچا لے گی, پیراں لو عذاب آئے گا دیگر نیکیاں اینو بچا لین گیا. لیکن نمازی نہیں ہوئے گا عذاب دی گرفت اندر چلا جائے گا. اللہ اکبر کبیرہ. میرے ویرو, میرے دوستو تے بھائیو, اس دنیا دے اندر ایک کہنا بڑا سوکھا ہے, اے جان مٹھا تے اگلا کہن ڈٹھا. ہن جناب دو چار گاہک پڑ لئیے, ہن کام دا ٹائم ہے, محنت مزدوری دا ٹائم ہے. ہن جناب اسی اپنی وائی اور جوتی دے اندر مصروف ہاں, کھیتی اور باڑی دے اندر مصروف ہاں, دنیا داری دے اندر مصروف ہاں. کیویں چھڈ کے نماز وال جائیے, کیویں چھڈ کے مسجد وال جائیے, ساڈا کام اینے منٹ واسطے رک جائے گا. اللہ اکبر کبیرہ. او اللہ دے بندے سوچیا کر, ایک وقت آئے گا تو اس دنیا تو سارے دا سہارا اٹھا لیا جائے گا, کام پھر بھی چلتے رہن گے, سورج پھر بھی نکلے گا, پھر بھی غروب ہوئے گا, دن پھر بھی ہوئے گا, رات پھر بھی ہوئے گی. جناب دنیا دا نظام چلے گا, باقی عزیز و اقارب تیرے سارے نظام چلتے رہن گے, لیکن بھگتنا تینوں پینا ہے اگے جا کے. جناب اس سزا تینوں جناب جھیلنی پینی ہے. اس واسطے او جیاں گلاں نہ کریا کر. او کہنا دے لوگو اس دنیا دا خالق اور مالک اللہ وے. اس جملے نو اپنے دلاں دے اندر نوٹ کر لو. اللہ واسطے دنیا چھڈنی پیندی ہے, چھڈ دیو, پر دنیا دے پیچھے لگ کے رب نو چھڈنا, رب نو نہ چھڈیو. اس واسطے کہ یہ سہارے سارے دنیا دے نے, مال و دولت سہارا دنیا دا, عزیز و اقارب سہارا دنیا دا, بیوی بچے سہارا دنیا دا, اولاد سہارا دنیا دی. لیکن آخرت دے اندر کوئی بھی یہ سہارا نہیں ہوئے گا. اتھے کیا ہے فرمایا نماز سفارش کرے گی, قرآن سفارش کرے گا, اور اللہ دی رحمت ہوئے گی جڑا اس بندے نو جنت دی طرف لے کے جائے گی. اللہ دے مقرب بن جاؤ, اللہ دے پسندیدہ بندے بن جاؤ. اللہ تعالیٰ نے ضمانت اور گارنٹی دیتی ہے. اللہ اکبر کبیرہ. مالک کائنات نے فرمایا لوگو قد افلح المؤمنون, ایسے مومن کامیاب ہو گئے, الذین هم فی صلاتہم خاشعون, جڑے نماز پڑھ دے نے اللہ کو لو ڈر ڈر کے پڑھ دینے, خشوع و خضوع دے نال پڑھ دینے, پورے توجہ اور انہماک دے نال پڑھ دینے, اللہ نو راضی کرن واسطے پڑھ دینے, اللہ دی رضا حاصل کرن واسطے پڑھ دینے. فرمایا ہے مومن کامیاب ہو گئے. آگے پھر اس بات کا ذکر کیتا ہے والذین هم علی صلواتہم یحافظون, او مومن بندے جڑے اپنی نمازاں دے بارے فکر مند ہوندے نے. زور پڑھیے عصر دی فکر لگی ہوئی ہے, عصر پڑھیے مغرب دی فکر لگی ہوئی ہے, مغرب پڑھیے عشاء دی فکر لگی ہوئی ہے, عشاء پڑھیے جناب انو فجر دی فکر ہے. کدی الارم لا کے سو رہا ہے, کدی اپنے گھر والیاں نو کہہ رہا ہے میری اکھ نہ بھی کھلے مینو جگا دیا کرو, میری اکھ نہ بھی کھلے مینو جناب اٹھا دینا, نماز دے ٹائم تے مینو متنبہ اور خبردار کر دینا. اللہ اکبر کبیرہ. اے جڑا بندہ ہے جنوں نماز دی فکر لگ جاندی ہے, اللہ فرماؤندے نے اسی اینو کامیابی دا سرٹیفکیٹ عطا کر دیتا ہے. اور کامیابی کتنی عظیم ہے. فرمایا اولئک هم الوارثون, اللہ پاک اس نو قیامت والے دن جنتاں دا وارث کر دے گا. الذین یرثون الفردوس هم فیہا خالدون. فرمایا اسی اینو جنت الفردوس دا وارث کر دیاں گے, ہمیشہ اتھے رہے گا, جو چاہے گا ملے گا, جو خواہش کرے گا پوری ہوئے گی, جو تمنا کرے گا مالک دی
जनाब तमन्ना नू पूरा फरमा देगा। अल्लाह अकबर कबीरा। इस वास्ते आका अलैहिस्सलातु वस्सलाम क्या करते सी, अल्लाहुम्मा ला आयशा इल्ला आयशल आखिरा। अल्लाह दुनिया दी ऐश ए केड़ी शै वे, दुनिया दी अयाशी, दुनिया दी फरावानी, दुनिया दी ये जनाब ज़ेब ज़ीनत, ए क्या चीज़ है, ए आरजी फानी और बसा औकात इंसान दी जिंदगी और इंसान दी आखरत नू बर्बाद कर देंदी है। लेकिन फरमाया अल्लाह असल ऐश ते आखरत दी ऐश है। तेरा बंदा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तेरे को आखरत दी ऐश दा सवाल करदा है और आखरत दी ऐश दे बारे। दुनिया दे 20 30 40 50 साल 60 साल इतनी जिंदगी दे वास्ते कितने फिक्रमंद आ। और मेरे वीरों मेरे भाइयों साडे ही रिश्तेदार, कदी यह सोचिया करो, गौर करया करो, फिक्र करया करो। और जदों तुसीं अपने कंधियां ते उठा के कब्रस्तान लैके जांदे हो ना, जिन्हों हाली कबर दे अंदर तुसीं नहीं उतारिया, उस तो पहले जदों कब्रस्तान जांदे हो, कई लोग उस तो पहले जनाब उत्थे दफन होए पए ने। कईयां नूं 20 साल, कईयां नूं 30 साल, कईयां नूं 40 साल, कईयां नूं 50 साल, कईयां नूं जनाब सैकड़ों साल बीत गए इस दुनिया तो गए होए। असीं एसियां च भी घबरा जाने आ, थोड़ी जी बत्ती लाइट चल जावे साडा जनाब पसीने नाल शराबूर हो जाने आ। साडी दुनिया दी जिंदगी जमीन दे उत्ते वाली जनाब अजीरन बन जाती है। कदी तसव्वुर लिया कर, सोचिया कर, गौर करया कर। यही वो लोग ने जिन्होंने असीं इस बंद कोठी दे अंदर बंद करके गए हैं, छोटा जा सुराख भी नहीं रहन दिता, चंगी तरह बंद किया, थापड़ थापड़ के मिट्टी पाई है, चंगी तरह जनाब उसनों इस दुनिया तो रुखसत करके इस तरह आए हैं कि दुनिया की जनाब उससे शुआ कोई नहीं जाती, दुनिया की बत्ती और दुनिया की एसी और दुनिया दी हवावां उत्थे तक कोई रसाई कोई नहीं। चंगी तरह जनाब सुराख मोहरियां और हर तरह के गल्ले बंद करके उन्होंने अल्लाह की सुपुर्द करके आ जाने। और अल्लाह के बंदे जड़ा उस कच्चे घर के अंदर रेत के अंदर लेटिया होया उससे क्या बीत रही होएगी। उत्थे एक ही चीज है जिहड़ी कबर नूं जनाब रोशन कर देगी, अल्लाह और उसके रसूल की इताअत और फर्मा बरदारी है। और उसके अंदर एक बहुत बड़ा अमल नमाज वाला है जिसके बारे किया जाएगा, या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना इरजिई इला रब्बिकी राज़ियतम मर्दिया। ओए बंदे तो मेरियां नेमतां खादियां ने, 24 घंटियां चो 1 घंटा मेरी गल मनदा रहा है ना, तो दुनिया के अंदर मेरी मनी है। देखो रब किड्डा गफूर रहीम है। बस औकात इवें हुंदा है, बीवी ने 30 साल खिदमत की है, 30 सालों बाद थोड़ी जी नचाकी हो गई है ना तो असीं तलाक दे के घरों कढ़ छुड़ेने हैं, एवें ही है, यह साडा हाल है। लेकिन अल्लाह कि 24 घंटियां चो 1 घंटा इन्हें फरमा बरदारी की है। लेकिन अल्लाह की कह रहे हैं, या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना इरजिई इला रब्बिकी राज़िया, यानी थोड़ी जी रदा, थोड़ी जी पाबंदी जड़ी बंदे ने कबूल की है, थोड़ी जी इताअत और फर्मा बरदारी। वो 24 घंटियां चो 1 घंटा नमाज पंजां ते लगदा है। इन्हें वो पढ़ियां ने, फरमाया राज़ियतम मर्दिया, अज तू ख्वाहिश करदा जा, असीं तेरियां ख्वाहिशां नूं पूरे फरमांदे जावांगे। है ऐ सौदा बेहतर है कि लितर खाने बेहतर ने। ये हुण फैसला खुद ही कर लो कि केड़ी तरफ जाना चाहते हो। अल्लाह अकबर कबीरा। आखिरी बात सुनिए, मैं बात में इख्तिताम की तरफ ले जावा। एक बड़ा वसी मौजू है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, अल्लाह ने मैनू दिखाया क़यामत वाले दिन, क़यामत वाले दिन अल्लाह पाक ने सब तो पहले नमाज के बारे पूछना है, सब तो पहले नमाज के बारे। और जिहड़ा बंदा नमाज पढ़ता रहा है ना, नमाज पढ़ता रहा है, बाकी वो कमियां कुताइयां होणगियां, अल्लाह पाक उहदे हिसाब नूं अपनी रहमत दे नाल आसान फरमा दे। उहदे हिसाब नूं नमाजी है ना कि उहदा हिसाब आसान हो जाएगा। और अगर नबी अलैहिस्सलाम ने फरमाया बेनमाज है, नमाज के हिसाब के अंदर फेल हो गया, तो जेड़े उस तो बाद सवाल होने ने उन्हां ते मोछे पा देने, छिलां ला देनियां ने। फरमाया कि वह पहले तो ज़्यादा मुशक्कत वाला होएगा। और आका अलैहिस्सलाम की दूसरी हदीस फरमाया कि जिहदे कोलों पुछ लिया गया कि बंदे तू ऐ क्यों कीता ही, बंदा जवाब दे सकदा है कि। और आका अलैहिस्सलातु वस्सलाम ने ही फरमाया फिर जिहड़ा बंदा बेनमाज होएगा ना, मुख्तलिफ दर्जे होणगे, इत्थे फलाना खलोता, इत्थे फलाना खलोता, इत्थे कुछ लोग रब दे अर्श दे साए थल्ले ने, कुछ सिद्दीकीन दे नाल खड़े ने, कुछ नबियां दे नाल खड़े ने, कुछ शुहदा दे नाल खड़े ने, कुछ नेक लोकां दे नाल खड़े ने। और कुछ लोग ऐसे भी होणगे कि जिहड़े फिरौन दे नाल खड़े ने, कारून दे नाल खड़े ने, नमरूद दे नाल खड़े ने। आका कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, लोगो जिहड़ा बंदा बेनमाज है, क़यामत वाले दिन वो 4 चोटी दे काफिर, फिरौन, कारून, हामान और उबई बिन खल्फ, ये 4 चोटी दे काफिर क़यामत वाले दिन ये बंदा उन्हां दे कैंप च खड़ा होएगा, उन्हां दी सफ दे अंदर खड़ा होएगा, उन्हां दे नाल खड़ा होएगा। हुण दसो एक बंदा चोरी ना करे लेकिन चोरां दा यार होवे ते पुलिस वाले उन्होंने भी फड़ के लाल कर छड्डदे ने, तेरी यारी है दस,
ਇਹਨੇ ਕੀ ਕੀਤਾ ਹੈ, ਤੇ ਤੂੰ ਵੀ ਲੱਗਦਾ ਹਿੱਸਾ ਲਿਆ ਹੋਣਾ ਹੈ। ਤੇ ਜਿਹੜਾ ਫਿਰੌਨ ਦੇ ਨਾਲ ਖੜਾ ਹੋ ਸੀ ਤੇ ਉਹਦੇ ਨਾਲ ਕੀ ਬਣ ਸੀ? ਕਾਰੂਨ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਖੜਾ ਹੈ, ਹਾਮਾਨ ਦੇ ਨਾਲ ਖੜਾ ਹੈ, ਉਬਈ ਬਿਨ ਖਲਫ ਦੇ ਨਾਲ ਖੜਾ ਹੈ, ਉਹਦਾ ਕੀ ਬਣੇਗਾ? ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਨਮਾਜ਼ੀ ਬਣਾਏ ਤੇ ਬੇਨਮਾਜ਼ ਵਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੋਂ اللہ تعالیٰ سانو محفوظ فرمائے۔ آخری مقام قرآن پاک دا، آقا علیہ الصلوۃ والسلام قرآن پاک دے اندر اے وہی موجود ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے نہایت دی تلاوت فرمائی، اللہ اکبر کبیرہ۔ جنتی جنت دے اندر چلے جان گے تے جہنمی جہنم دے اندر چلے جان گے۔ جنتی پوچھن گے کچھ ساڈے یار ہونے آن، بیلی ہونے آن، کتھے نے؟ سانو جنت وچ نظر نہیں آ رہے۔ الاخلاء، قیامت ہے جڑی دوستی ہے نا، رشتہ داری، تعلق صرف دین دی بنیاد تے جڑا ہوئے گا نا وہی قائم رہنا۔ ابے دے نال اگر ابا بے ایمان ہے یا پتر بے ایمان ہے تے انہاں دوواں نوں یا انہاں دوواں چوں ایک جڑا نیک ہے دوجا بد ہے تے اے ادھر ہوئے گا تے دوجا ادھر ہوئے گا، لیکن یہ سارے بھی ادھر ہون۔ ایک کلا نمازی ہے اور اس دی دوستی اچھے لوگاں دے نال ہے تے قیامت والے دن یہی دوستی انہاں دی قائم رہے گی۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن بری دوستی یہ دنیا چ بھی کھجل کر دی ہے تے آخرت چ بھی لتر پوائے گی، اس تو بچیا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ تے جنتی کہن گے کچھ لوگ ساڈے نال ہوندے سی، بڑے چنگے سیگے، لیکن ہن نظر نہیں آ رہے، نظر نہیں آ رہے، کتھے نے؟ فی جنات یتسالون عن المجرمین۔ جنتی ہن سوال کرن گے، یعنی وہ مومن سن۔ اس تو اب تفسیر دا وقت نہیں، مفسرین نے لکھا اس تو مراد کافر نہیں، اس تو مراد کافر نہیں، اس تو مراد بے دین بندہ مراد نہیں، اس تو مراد بندہ دیندار ہے، بندہ مسلمان ہے، لیکن وہ دے اندر ایک خامی سی۔ وہ خامیاں کی سی؟ وہ اللہ تعالیٰ نے ذکر کیتیاں نے۔ فرمایا کہ جنتی پوچھن گے کہ وہ کتھے نے؟ ما سلککم فی سقر۔ اللہ انہاں دے سامنے کر دے گا، ویکھنا چاہندے ہو؟ جی رب فرمایا وہ ویکھو سامنے پردے قریب کر کے رب انہاں نوں دکھا دے گا۔ ویکھن گے جنتی جہنمیاں نوں، وہ جناب انہاں دے یار بیلی اوتھے سڑ رہے نے، پوچھن گے ما سلککم فی سقر، بیلیا کیڑی شے نے تینوں اج جہنم وچ لے آندا ہے؟ کیوں جہنم وچ سڑ رہے ہیں؟ تے جواب کی دے گا؟ قالوا لم نک من المصلین۔ یہ کہے گا کہ میرا پہلا اور سب تو وڈا جرم اے وے جدی وجہ تو میں دوزخ دے اندر آیا ہاں کہ میں نمازی نہیں ساں۔ مومن تے بن گیا، کلمہ پڑھ لیا، لیکن نماز پڑھدا بے نماز ہاں، اس دی وجہ تو جہنم وچ آیا۔ ولم نک نطعم المسکین، مسکیناں نوں کھانا نہیں سی کھلاوندا۔ وکنا نخوض مع الخائضین، تے میں فضول گپاں ماردا رہندا سی، جنوں کہندے نے نا پنجابی چ سادہ زبان ہے، زندگی چولا مارنے چ لنگ گئی ہے، زندگی ٹک ٹاک چ لنگ گئی ہے، زندگی دنیا دی عیاشی اور فراوانی اور بہودگی دے اندر لنگ گئی ہے۔ اپنیاں مجلساں محفلاں دے اندر بیٹھ کے اسی جناب آؤٹ پٹانگ اور ہوٹنگ بازی اور اس طرح دیاں فضول گوئیاں کردے سی۔ کنا نخوض مع الخائضین، اسی یہ کام کردے سی۔ وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ، تے قیامت دے بارے تے اسی سوچایا ہی کدی نہ آئی کہ قیامت بھی ہونی ہے، حساب بھی ہو سی، قبر بھی ہو سی، سانو قبر جا کے پوچھا بھی جائے گا، قیامت والے دن پوچھا جائے، ہمیں تو یہ علم ہی نہیں تھا، ہم تو سوچتے بھی نہیں تھے۔ كُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ، ہم کوئی آخرت کی تکذیب کرتے تھے۔ اور اگر کوئی سمجھاوندا سی نا، او بھائی سمجھ جا، انسان بن، چنگے کام کر تے پیڑیاں تو بعد آ جا، تے اسی آندے قیامت دی گل، حشر دی گل ویکھی جائے گی جدوں آئے گی۔ مولوی صاحب جو تساں لنگ گئے نا تے اسی تواڈے تو پہلے لنگ پئی سو۔ کئی لوگوں نے سنیا نا جی مولوی جنت ٹر گیا تو اسی پہلے ٹر جاؤں گے، تو پتر جی مولوی گیا تو بس مولویوں کا دشمن ہوتے بہندا، مولوی نے بڑھن نہیں دینا بس۔ بہرحال قالوا لم نک من المصلین، سب تو بڑا چیز جس ਨੂੰ وہ ذکر کرنگے کہ جہنم وچ کیوں آئے ہیں؟ اسی نمازی نہیں سی۔ دعا کرو اللہ سانو سب نو نمازی بنائے۔ ابراہیم علیہ السلام نے دیکھو جدو بیت اللہ تعمیر کیتا ہے نا، بیت اللہ، اور اس تو پہلے جناب اسماعیل علیہ السلام نو چھڑ کے گیا نے اتھے کچھ بھی اتنے کوئی نہیں۔ جس طرح میں پہلے ایک قرآن پاک دی آیت پڑھ کے سمجھا چکے ہاں، لوگوں اگر تسی اپنی اولاد نو اور خود نمازی بن جاؤ گے اللہ ساریاں ٹینشناں ختم کر دے گا، اور اگر نمازی نہیں ہو ساریاں ٹینشناں حل کر دے رہو۔ اے بھی دروازہ بند، ادھروں بھی پریشانی آ سکتی، اے بھی بند، اے بھی پریشانی ہو سکتی، ایدا بھی کوئی آلٹرنیٹ بنا لیا ہے، لیکن اللہ کی طرف سے پھر وہاں سے پریشانی آئے گی من حیث لا یحتسب، جو تو کبھی سوچیا بھی نہیں ہونا ہے، جہاں سے کبھی سوچا بھی نہیں ہوگا۔ رب مدد بھی بس اوقات وہیں سے کرتا ہے اور پکڑ بھی وہیں سے کرتا ہے۔ اللہ اکبر۔ اور آقا علیہ السلام یہ چیزاں ذکر کی اور جناب ابراہیم علیہ السلام نے اتنے کچھ بھی نہ کوٹھا، نہ مکان، نہ دنیا دیا رنگینیاں، نہ فراوانیاں، نہ جناب کچھ اور،
ਸਿਰਫ ਇੱਕੋ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਨਿਸ਼ਾਨ ਸੀਗੇ ਉੱਥੇ, ਉਹ ਵੀ ਮਿਟ ਚੁੱਕੇ ਸਨ। ਬਾਅਦ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਜਿਹੜੇ ਸੈਲਾਬ ਵਗੈਰਾ ਆਉਂਦੇ ਸਨ ਉਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਬੈਤੁੱਲਾ ਦੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਸਨ ਨੀਚੇ ਦਬ ਚੁੱਕੀਆਂ ਸਨ। لیکن ایک ہی چیز سی فرمایا ربنا لیقیموا الصلاۃ، اللہ میں اسماعیل نو ایتھے چھڑ کے جا رہا اس واسطے کہ نمازی بن جائے گا۔ فجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقھم من الثمرات، اللہ انہاں نو ایسا رزق عطا فرما کہ لوکاں دا بھی ملان اس دی طرف ہو جائے۔ آج پوری دنیا اس دا رزق نو بطور تبرک استعمال کر رہی ہے، ایک نمازی دی برکت ہے اور نمازی باپ دی پلاننگ ہے۔ مالک کائنات نے زمزم دے بارے فرمایا کہ اے پانی دا بھی کمی پوری کردا ہے تے کھانے دی بھی کمی پوری کردا ہے۔ اللہ اکبر، اس پانی نو بھی اللہ نے غذا بنا چھڑیا ہے۔ جڑا ایک باپ اپنے بچے نو نمازی بنا رہے اور یہی دعا کیتی ہے، اللہ رب اجعلنی مقیم الصلاۃ، اللہ مینوں ہمیشہ نمازی رکھی، ہمیشہ اے دعا پڑھیا کرو اور سکھایا کرو۔ صرف تشہد وچ نہیں، اگے پیچھے بھی جدوں دل کرے اینو پسندیدہ دعاواں چ اپنیاں شامل کر لو۔ ربنا رب اجعلنی مقیم الصلاۃ، اللہ نمازی بنا دے، ومن ذریتی، اور اللہ میری اولاد نو بھی نمازی بنا۔ دعا کر دیو اللہ سی دی ایف ایس سی چنگے نمبر آ ونجن، یہ میٹرک کے چنگے نمبر آ ونجن ہیں، یہ جناب فلانے پریکٹیکل کامیاب ہو جائے، فلانے یہ کامیاب ہو جائے، اے فلانا کام کرن لگا اللہ اینو کامیابی دے دے، یہ رزق برکت دے دے۔ او بھائی یہ بھی دعا کریا کرو، اللہ سونیا اے دیتے نہیں تے انہاں نو نیک بھی بنا، اے دیتے نہیں تے انہاں نو نمازی بھی بنا، اللہ انہاں نو اپنا بھی فرما بردار بنا۔ اور یاد رکھو، جس باپ نے اپنے بچوں کو رب کا فرما بردار بنا دیا ہے وہ کبھی اپنے باپ سے بے وفائی نہیں کریں گے، اور جس باپ نے اپنے بچے کو رب سے وفاداری نہیں سکھائی وہ اپنے ذہن سے نکال دے کہ یہ اولاد اس ماں کے ساتھ یا اس باپ کے ساتھ وفاداری کرے گی، کیونکہ جو رب کا وفادار نہیں ہے وہ کسی اور کا بھی وفادار نہیں ہو سکتا۔ رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا۔ اللہ سانو سب نو نمازی بنائے، ساڈیاں اولاداں نو نمازی بنائے، ساڈے یاراں اور بیلیاں نو نمازی بنائے، ساڈے عزیز و قارب اور رشتہ داراں نو نمازی بنائے۔ اللہ آخر دم تک وعبد ربک حتی یأتیک الیقین جو نبی علیہ السلام نو حکم سی، اللہ آخری زندگی دی نماز بھی سانو باجماعت پڑھن دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوایا الحمدللہ رب العالمین۔